میڈیکل سٹوراں دے خلاف کریک ڈاؤن the فیصلہ کر لیا۔ سی پی او فیصل آباد تنویر حسین نے اک بڑا وڈا تے کلیئر میسج سارے میڈیکل سٹور والیاں نوں دے دتا وا کہ جس میڈیکل سٹور دے اپروں نشہ آور ٹیکہ یا نشہ آور کیپسول برآمد ہو گیا، اوہدا علاج ایس طریقے نال کیتا جائے گا جیویں کرن دا حق ہوندا وا۔ سی پی او فیصل آباد دا ایہہ کہنا وا کہ نوجوان نسل نوں نشے توں بچانا سب توں اولین ترجیح ہیگا وا۔ لہٰذا محکمہ صحت دیاں ٹیماں دے نال رل کے فیصل آباد پولیس کریک ڈاؤن کرے گی، سارے میڈیکل سٹوراں نوں چیک کرے گی۔ کسے میڈیکل سٹور دے اپروں کسے قسم دا ایسا کیپسول مل گیا جیہدے نال نشہ ہوندا وا یا نوجوان نسل نشے واسطے استعمال کردی آ، اوہدے خلاف پراپر وڈا پرچہ، جیویں منشیات دا پرچہ ہوندا نا، اس طرح وڈا پرچہ دے کے اوہنوں پابند سلاسل کیتا جائے گا۔ کیونکہ ہن ساڈے فیصل آباد دے وچوں جدوں دا سی پی او نواں آیا وا، منشیات توں پاک ہو گیا وا سارا۔ نہ تہانوں آئس لبھدی پئی آ، نہ تہانوں چرس لبھدی پئی آ، نہ تہانوں ہیروئن لبھدی پئی آ۔ جدوں ایہہ چیزاں نہیں لبھدیاں پئیاں تے ساڈی نوجوان نسل جیہڑی آ، ایہدے متبادل ول جا رہی آ تے فیر میڈیکل سٹور والے بالکل کھلے عام ویچدے پئے آ۔ اس گل دا میں وی گواہ واں۔ بہت سارے میڈیکل سٹور ایداں ایداں دے کیپسول ویچدے پئے آ، جیہدی قیمت 50 روپے ہیگی آ اور اک آئس دی ڈوز توں زیادہ نشہ کردا وا، جیہدی قیمت 100 روپے ہیگی آ، 10 سگرٹاں چرس والیاں توں زیادہ نشہ کردا وا، جیہدی قیمت 200 روپے ہیگی آ، زیادہ نشہ کردا وا ہیروئن توں۔ لہٰذا جو سی پی او فیصل آباد نے ایہتے ورک کیتا، ایہتے غور کیتا، ایہتے فکر کیتا تے اوہناں نوں پتہ لگا 53 قسم دے، کنے بھلا؟ 53 قسم دے کیپسول ساڈے فیصل آباد دے مختلف سٹوراں دے اپر وکدے پئے آ، جیہڑے ہن نہیں وکن گے۔ اوہناں نے کلیئر کہیا وا، جیہڑے ویچدے پئے آ، اپنا قبلہ درست کر لو۔ اگر تہانوں کسے ڈاکٹر دا لکھیا ہویا آندا وا، اوہدے مطابق تسیں دوائی دینی آ۔ اگر تسیں اوہتوں ہٹ کے دوائی دتی تے تہاڈا علاج بھلا کی ہونا وا؟ پتہ سمجھ گئے او نا؟ اج کل جیہڑے ایداں دا کم کردے آ، یا فل فرائی ہوندے آ یا ہاف فرائی ہوندے آ، تے تہاڈا علاج ایہہ نہ ہووے کہ ہاف فرائی تاں ہوندا ہی اے نا۔ آ کے ساڈے فیصل آباد دیاں جیلاں چیک کر لو، یقین کرو انج بندہ لگدا وا جیویں سول ہسپتال چ آ گیا۔ اک نے لت تے پٹی بنھی آ، اک نے بانہہ تے پٹی بنھی آ، اک نے پڑ تے پٹی بنھی ہوئی آ، اوہ سارے دے سارے ہاف فرائی نیں۔ اگر تسیں ہاف فرائی یا فل فرائی توں بچنا وا تے انسان دے بچے بن جاؤ، جیہڑی شے ڈاکٹر لکھ کے دیندا نا، اوہی دوو۔ بہت شکریہ۔